علی بیٹھن سہنے چ سر جھکایا ہے تے عورت ایک گئی تو بڑی خوش آئی، لیکن لحظے بعد جدہ ولی ہے نا وہ روندی ہوئی ولی ہے۔ وہ میں صدقے جاواں دوسری عورت خوش گئی روندی ہوئی ولی، تیسری خوش گئی روندی ہوئی ولی۔ علی علیہ السلام اکھاں دے ہاتھ رکھ کے دن او کوفے دیاں عورتاں میریاں دیاں کول ہسدیاں ویندیاں روندیاں کیوں ولدیاں؟ آدیاں یا علی ہسدیاں تے اس واسطے وینی ہے قسمت نال عباس دیاں سینا تین جے امام دیاں دھیاں ساڑھے شہر چاہیاں بڑے ادب نال مل دیئے گلہ کریں دی رہ دیئے یا علی جدہ تیری دھی کولوں اٹھن لگ دیئے کوئی ویڑ کریں دیئے ساڑھا جگر پھٹ ویدہ علی آدن کیا دیا میری زینب چکوالا لے آؤ آدیا یا علی پہلے سر تو چادر لہ لے دیئے سر دے وال کھلیں دیئے دویا سر تیرا کیا دیئے میں نو غور دے نال تو سانڈے کھگنو منت نہیں دل کرے ترو گے آدیے میں نو غور دے نال تو سانڈے کھگنو فرمین دیئے دھی زہرا دی نہیں ہار دم بختہ سلامت رہندے ایو رسم جو ہے دنیا نہائی کر لوے یا لیسانو آدیے گڑے کوفے ویچ والے آسی یا کوفے دی شہزادی سنیان گھنائے میں نو ویلے ہوشا محتاج اللہ تعالی ہائے دی آواز قبول کرے رومنہ لے دعا کردہ شالا کربلا دے شام دے زوار بڑھو تور گئیاں کوفے دی آرتا ڈی گردہ ٹیم ہوئے امیر کائنات ہی دے حجرے جا گئے چکوالا لے عالیہ قرآن پہ پڑھ دے علی فرمایا زینب قرآن بند کر میں منت کرنا آیا بی بی آدھی منت نہیں حکم کر علی آدھن میرا رمان ہے تھوڑا جیا ٹریا کار توڑی ہائے نکلیے ٹرن دا نام آئے آدھی کیوں ٹرا سیادہ دے وقت بدل ویندے راندن ہو سکتا ہے کدی دربار جاویں دربار دا نام آئے آدھی میں زینب تے دربار علی آدھے نے گلہ نکار تیری مائی تا گئیا ماں دا نام آئے بابے نو آدھی او دے پیو دا پتار جو کوئی نہا بابا تائیں گئی دربار رچے آئے او نہ سماج کے دھی پیغمبر دین نہیں کی دی کہیں پروائے بی بی آدھیے میرے 18 ویرہ اور جوان بابا جڑے ہیں کونین دیش آئے پتھر دل نویا تہائے کر لوے آئے علی آدھر اتنے مان نکار ہوندے آرزی مان اور پھراوا دیتے آویندیا ہے نا تنہائیاں آویندنی وقتا خدایا رومن علیہ کربلا تے شام دا زوار بنا امام دے ظہور تاجیل فرما ہر مریض میں شفا کھلی